بسم اللہ الرحمن الرحیم۔ یا الہی جب تک میرے بدن میں جان رہے، یا الہی جب تک میرے بدن میں جان رہے، میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے۔ یا الہی جب تیرا آسمان دیکھتا ہوں، بسا اس میں ایک جہان دیکھتا ہوں، نہ جانے کتنے جہانوں کی سیر کر جاتا ہوں، جب کھول کر تیرا قرآن دیکھتا ہوں۔ کروڑوں انعامات ہیں تیرے بندوں پر، جب کھول کر صورت رحمان دیکھتا ہوں، ہر شے پر ہے رحمت تیری، پھر کیوں پریشان انسان دیکھتا ہوں۔ ہر قسم دی حمد و ثنا، تعریف، کبریائی، بڑائی، تمہیدات، تمجیدات، تخلیقات، وحدانیت، الوہیت، ربوبیت اللہ وحدہ لا شریک دی ذات واسطے کروڑا درود و سلام امام الاولین والآخرین، امام المجاہدین والمتقین، امام الحرمین والقبلتین، و امام الحسن والحسین، و امامنا فی الجنہ، کل کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے رحمت بخشش دی دعا آل رسول، اہل بیت، اصحابہ کرام، تابعین اعظام، ائمہ دین، محدثین، بزرگان دین رحمہم اللہ تبارک و اجمعین دے واسطے مختصر حمد و ثنا تو بعد اللہ رب العالمین دے قرآن دے اندروں دو آیت کریمات تو احباب دے سامنے تلاوت کیتیاں نے۔ پہلی آیت کریمہ سورۃ الزاریات کہ اللہ رب العالمین فرماندے نے وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونِ، اللہ پاک فرماندے نے کہ اس کائنات دے انسان اور جنہ دی پیدائش دا مقصد صرف میری عبادت کرنا ہے۔ اور قرآن پاک دی دوسری آیت کریمہ ان فی خلق السماوات والارض واختلاف اللیل والنہار لآیات لأولی الالباب، اللہ رب العالمین نے اعلان فرمایا کہ بے شک زمین اور آسمان نو پیدا کرنا، واختلاف اللیل والنہار، دنہ دا ہیر پھیر، دنہ اور رات دا آنا جانا، لآیات لأولی الالباب، صاحب شعور، صاحب عقل واسطے ان نشانیاں نے۔ الذین یذکرون اللہ قیاما، اللہ پاک فرماندے نے بے شک او لوگ جڑے ہمیشہ اللہ نو یاد کردے نے، اللہ دا ذکر کردے نے، قیامن چاہے وہ کھڑے نے، وقعودن چاہے وہ بیٹھے نے، وعلا جنوبہم چاہے وہ اپنے پہلوان دے بل لیٹے ہوئے نے، وَيَتَفَكَّرُونَ فِي خَلْقِ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ اور غور و فکر اور تدبر کردے نے جو کچھ زمین اور آسمان دے اندر اللہ رب العالمین نے پیدا فرمایا۔ ربنا ما خلقت هذا باطلا سبحانک فقنا عذاب النار،
اللہ رب العالمین نے انہاں دونوں آیات دے اندر ایک تے اس مقصد دا تذکرہ فرمایا کہ انسان دی تخلیق دا مقصد صرف اور صرف اللہ دی عبادت کرنا ہے، اور اللہ دی عبادت کرنے والے بندے ہر پہلو دے اندر کھڑے نے پھر بھی اللہ دی عبادت دے اندر مشغول نے، اگر بیٹھے نے پھر بھی اللہ دی عبادت دے اندر مشغول نے، اگر اپنے بستریاں تے آرام کردے نے پھر بھی اپنی اللہ دی عبادت دے اندر مشغول نے، اور اگر کسی دے نال گفتگو کردے نے انہاں دے گفتگو دا کرنا دا مقصد بھی اللہ دی رضا ہے۔ حضرات انشاءاللہ الرحمن آج دے خطبہ جمعہ دے اندر اللہ رب العالمین نے انسان دی تخلیق دا جڑا مقصد بیان فرمایا کہ اللہ پاک فرماندے نے کہ انسان نو میں اپنی عبادت واسطے پیدا فرمایا، انسان نو اس کائنات تے پیدا کیتا جانا اس دا مقصد ہی اللہ دی عبادت کرنا ہے، اور عبادت ہر حالت دے اندر مومن اور مسلمان واسطے ضروری ہے۔ عبادت دا مقصد صرف نماز نو ادا کر لینا عبادت نہیں ہے، رمضان المبارک دے مہینہ آئے روزے رکھ لینا عبادت نہیں ہے، زکوٰۃ دے دینا صرف یہی عبادت نہیں ہے، روزہ رکھ کے نیک اعمال کی طرف چلے جانا صرف اتنا نام ہی عبادت نہیں ہے، بلکہ عبادت انسان اپنے جسم دا خیال کرے گا یہ بھی عبادت دے اندر شامل ہو جائے گا، بندہ اپنے اہل خانہ دا خیال کرے گا یہ بھی عبادت دے اندر شامل ہو جائے گا، بندہ اگر اپنے واسطے اور اپنی اولاد واسطے حلال رزق کمائے گا یہ بھی عبادت دے اندر شامل ہو جائے گا، انسان اگر کسی دے نال اچھی گفتگو کرے گا یہ بھی عبادت دے اندر شامل ہو جائے گا، اگر بندہ کسی دے نال ملاقات کرے اور خوش چہرے دے نال ملاقات کرے یہ بھی اس دے عبادت دے اندر شامل ہو جائے گا، اور اسی طرح ہر اچھا عمل انسان دا عبادت دے اندر شامل ہو جائے گا۔ نبی مکرم صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی حضرت ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے کہ جس طرح اللہ رب العالمین نے قرآن پاک کے اندر اعلان فرمایا کہ وہ لوگ جڑے کھڑے ہو کے بیٹھ کے لیٹ کے اپنے پہلوؤں دے بل اپنے بستر تے لیٹیاں ہویاں اللہ دی عبادت دے اندر مشغول رہندے نے، حضرت ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، حضرت ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے آقا علیہ السلام نے فرمایا من اتا فراشہ وہو ینمی ان یقوم یصلی من اللیل، آقا علیہ السلام فرماندے نے انسان رات دا وقت ہوندا ہے اپنے بستر تے لیٹنا چاہندا ہے، بندہ ارادہ کردا ہے میں اپنے بستر تے لیٹ جاواں آرام کراں اور تھوڑی دیر اپنی نیند نو پورا کر کے ادھی رات تو بعد اٹھ کے اللہ دے سامنے نماز پڑھاں گا، اللہ دے سامنے قرآن پاک دی تلاوت کراں گا، اللہ دے حضور اپنی التجاواں رکھاں گا، میں نوافل ادا کراں گا۔ آقا علیہ السلام فرماندے نے فغلبت عیناہ، لیکن اس دی اکھاں تے نیند غالب آ جاندی ہے، رات ارادہ کر کے ستا کہ تھوڑی دیر آرام کر کے میں اٹھ جاواں گا، اللہ دے در کھڑا ہو کے اپنی حاجات نو اللہ دے سامنے رکھاں گا، لیکن نیند غالب آ گئی، سو گیا، صبح دے وقت بیدار ہویا، آقا علیہ السلام فرماندے نے کتب لہ ما نوا وکان نومہ صدقۃ علیہ من ربہ عز وجل، آقا علیہ السلام فرماندے نے بندے نے ساری رات آرام کیتا، ساری رات نیند دے مزے لے، لیکن اللہ پاک اس دی نیت دے مطابق ساری رات دا سونا اس دا صدقے دے اندر لکھ دین گے، ساری رات دا اجر و ثواب اللہ پاک اس دے نامہ مال دے اندر لکھ دین گے۔ انسان دی نیت خالص ہوئے
ایماندار بندہ مومن بندہ جس وقت ارادہ کر لیندا ہے کہ میں اللہ دی بندگی دے اندر اپنا وقت گزارنا ہے، جس وقت بندہ اس چیز تے پختہ ارادہ کر لیندا ہے کہ میں اپنے اللہ نو راضی کرنا ہے اور ہمیشہ اللہ دی رضا دی خاطر اللہ دی عبادت دے اندر مشغول رہنا چاہتا ہے، اور اللہ پاک نے فرمایا اے ہوئی میرے بندے نے جڑے ہمیشہ میری عبادت دے اندر مشغول رہنا چاہتے نے، جڑا ارادہ رکھ دے نے کہ اسی ہر وقت اللہ دی عبادت دے اندر مشغول رہیے۔ اور اللہ پاک نے اپنے عبادت کرنے والے بندیاں دے خاصیاں نو ذکر فرمایا، انہاں دی خصوصیات دا ذکر فرمایا۔ اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر اپنے نیک بندیاں دا تذکرہ کردیاں ہویا بیان فرمایا۔ اللہ پاک فرماندے نے وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِي يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا، اللہ پاک فرماندے نے میرے بندے اونے جڑے جس وقت زمین تے چل دے نے عاجزی اور انکساری دے نال چل دے نے، زمین تے اکڑ کے نہیں چل دے، انہاں دے اندر تکبر موجود نہیں۔ آئیے قرآن پاک دے اندر دوسرے نمبر دے اللہ پاک نے فرمایا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ سَلَامًا، اللہ دے نیک بندے ہونے جڑے کسے دے نال گفتگو کر دے نے تے اچھے طریقے دے نال گفتگو کر دے نے، اگر زندگی دے اندر انہاں دا کسے ایسے بندے دے نال کسے جاہل بندے دے نال آمنا سامنا ہو جاندے نے وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ سَلَامًا، اللہ پاک فرماندے نے انہاں دے نال لڑائی جھگڑا نہیں کر دے، کسے جاہل بندے دے نال گفتگو کر دے نے وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا، اللہ پاک فرماندے نے سلام کر کے گزر جاندے نے وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا، اللہ دے نیک بندے دی ایک نشانی یہ بھی ہویا کر دیئے کہ اللہ دے سامنے قیام کر دائے، اللہ دے سامنے رکوع اور سجود کر دائے، اللہ دے سامنے اپنے سر نو جھکان دائے، اور اللہ تو علاوہ کسے ہور دے سامنے اپنے سر نو جھکانا گوارا نہیں کردا۔ پھر اللہ پاک فرماندے نے والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما، اللہ پاک فرماندے نے میرے بندیاں دی ایک صفت یہ بھی ہے کہ ہمیشہ میرے کو یہ دعا کر دینے اے اللہ جہنم دے عذاب تو بچا کے رکھ، اے اللہ جہنم دے عذاب تو دوری عطا فرما دے، انہا ساعت مستقرا ومقاما، اے اللہ جہنم بہت برا ٹھکانہ ہے، اے اللہ جہنم تو پناہ عطا فرما دے۔ پھر اللہ پاک فرما دینے والا تتبعو خطوات الشیطان، میرے بندے اونے جڑے شیطان دی خواہشات دی پیروی نہیں کر دے، میرے بندے اونے جڑے شیطان دے وسوسات دے پیچھے نہیں چل دے، والذین لا یدعون مع اللہ الہا آخر، اللہ پاک فرما دینے میرے بندیاں دیا نشانیاں دی اندروں کہ وہ میرے تو علاوہ کسے ہور نو اپنا الہ اور اپنا رب نہیں ماندے، میرے تو علاوہ کسے نو اپنا خدا نہیں ماندے، وَلَا يَقْتُلُونَ النَّفْسَ الَّتِي حَرَّمَ اللَّهُ إِلَّا بِالْحَقِّ، اللہ پاک فرماندے نے کسے نہ حق جان نو میرے بندے قتل نہیں کر دے، وَلَا يَزْنُونَ، نہ ہی میرے بندے ایسے نے جڑے زنا کرنے والے ہوں گے، اور پھر اللہ پاک نے اعلان فرمایا وَالَّذِينَ لَا يَشْهَدُونَ الزُّورَ، اللہ پاک فرماندے نے میرے بندے اونے جڑے کسے دے بارے جھوٹی گواہی نہیں دیندے۔ یہ اللہ پاک نے اپنے نیک بندے دیاں صفات کو تذکرہ فرمایا، اور اللہ پاک فرماندے نے وَإِذَا مَرُّوا بِاللَّغْوِ مَرُّوا كِرَامًا، میرے بندے جس وقت گفتگو کرتے نے زبان دے اندروں لغو بات نہیں کر دے، اور پھر اللہ پاک نے قرآن پاک دے اندر اعلان فرمایا، اللہ خالق کائنات اعلان فرما دینے الم عہد الیکم یا بنی آدم اللہ تعبدوا الشیطان انہو لکم عدو مبین وان اعبدونی ھذا
हादा सिरातुम मुस्तकीम। अल्लाह रब्बुल आलमीन फरमांदे ने ऐ आदम दी औलाद असी ताडे कोलों पहले ही वादा लै चुके हैं कि तुसी शैतान दी ख्वाहिशात दी पैरवी नहीं करने। जेड़ा बंदा शैतान दी ख्वाहिशात दी पैरवी करेगा अल्लाह पाक फरमांदे ने इन्नहु लकुम अदुव्वुम मुबीन, बेशक शैतान ताड़ा खुलम खुला दुश्मन है। और अल्लाह रब्बुल आलमीन फरमांदे ने व अनिअबुदूनी, जेड़ा बंदा मेरी इबादत करेगा हादा सिरातुम मुस्तकीम। अल्लाह पाक फरमांदे ने जेड़ा बंदा मेरी इबादत करेगा एहो ही सिराते मुस्तकीम ते चलन वाला है। अल्लाह दे नेक बंदे ओ ने जो जमीन ते चलदे ने अकड़ के नहीं चलदे, इन्हां दे अंदर तकब्बुर नहीं पाया जाता। अल्लाह दे नेक बंदे ने इन्हां दे अंदर आजी और इनकिसारी है। जदों किसे जाहल दे नाल गुफ्तगू करदे ने इन्हां दे नाल लड़ाई झगड़े दे अंदर नहीं पेंदे, बल्कि कालू सलामा सलाम कह के गुजर जांदे ने। अल्लाह दे नेक बंदे दियां ए इलामात दे अंदरों ने अल्लाह पाक फरमांदे ने ए ना ते शैतान दी ख्वाहिशात दी पैरवी करदे ने और हमेशा अल्लाह दे सामने अपने सर नूं झुकांदे ने। अल्लाह तो अलावा किसी नूं अपना माबूद नहीं मानदे, हमेशा अल्लाह दे कोलों दुआ करदे ने ऐ अल्लाह जहन्नम दे अजाब तो पनाह अता फरमा दे। ऐ अल्लाह जहन्नम बहुत बुरा ठिकाना है। ये जना नहीं करदे, ना किसी दे बारे झूठी गवाही देंदे ने। ए अल्लाह दे नेक बंदियां दियां अलामात ने। अल्लाह पाक ने अपने बंदे नूं इन्हां कम्मां वास्ते पैदा फरमाया। अल्लाह पाक फरमांदे ने कि बंदे नूं अपनी इबादत वास्ते पैदा फरमाया। बंदे दा इस दुनिया ते जिस तरह अल्लाह पाक ने कुर्बानी दे मुतल्लक ऐलान फरमाया। अल्लाह पाक फरमांदे ने जानवर खरीदो, अच्छा जानवर मोटा ताजा खूबसूरत जानवर खरीदो, एदी गर्दन ते छुरी चलाओ। अल्लाह पाक फरमांदे ने ना इस जानवर दा खून चाहिए, ना इस जानवर दा गोश्त चाहिए, ना इस जानवर दी हड्डियां चाहिए ने, ना इस जानवर दा चमड़ा चाहिए। अल्लाह पाक फरमांदे ने अगर मैनू चाहिए तो इंसान दा तकवा और इबादत मकसूद है। बंदा इस दुनिया ते अल्लाह दी इबादत वास्ते पैदा किया गया। अगर बंदा अल्लाह दी इबादत ना करे, इस दुनिया नू इकट्ठा करन दे अंदर लग जाए तो फिर बंदे दा इस दुनिया ते आन दा मकसद पूरा नहीं हुंदा। जेड़ा बंदा शैतान दी ख्वाहिशात दे पिछे लग जाता है अल्लाह नू छड़ देंदा है, क्योंकि दुनिया अल्लाह रब्बुल आलमीन ने मोमन बंदे वास्ते कैद खाना बना देता है। अल्लाह के अहकामात के मुताबिक इंसान जिंदगी बसर करेगा। अगर अल्लाह और उसके रसूल के अहकामात नू छड़ देगा फिर इंसान की जिंदगी का मकसद पूरा नहीं होएगा। शैतान की बंदगी करने वाला यानी अल्लाह रब्बुल आलमीन की नाफरमानी के अंदर शैतान की बंदगी है। अल्लाह की वहदानियत तो दूर निकल जाना, अकीदा तौहीद नू छड़ देना, अकीदा खत्मे नबुव्वत नू छड़ देना, इंसान अल्लाह की बंदगी तो दूर होके शैतान की बंदगी के अंदर आ जाएगा। इसी तरह हराम ख्वाहिशात को पूरा करना चाहेगा, सूद और रिज़्क़ हलाल नहीं कमाएगा और अपनी ख्वाहिशात दा पुजारी बन जाएगा। नबी मुकर्रम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया हलाक है वो बंदा आबदु दीनारिन जेड़ा पैसे दा बंदा बन जाता है, वह आबदु दिरहमिन जेड़ा बंदा दिरहम दा पुजारी बन जाता है। इसी तरह आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने जेड़ा दुनिया का पुजारी बन जाता है और शैतान की बंदगी के अंदर चला जाता है, रहमान की बंदगी तो दूर निकल जाता है, अल्लाह की बंदगी के अंदर नहीं बल्कि शैतान को राजी करने वास्ते दुनिया हासिल करता रहता है। अगर इंसान चाहता है कि मैं हमेशा अल्लाह की इबादत के अंदर मगन रहा, जिस तरह अल्लाह पाक ने कुरान पाक के अंदर ऐलान फरमाया कि अगर खड़े हो तो अल्लाह के जिक्र के अंदर मशगूल रहो, अगर बैठ गए हो तो अल्लाह के जिक्र के अंदर मशगूल रहो, अगर लेट गए हो अल्लाह के जिक्र के अंदर मशगूल रहो। अल्लाह के जिक्र के अंदर हमेशा मशगूल रहना एक मोमिन और मुसलमान वास्ते लाजमी है। बंदा सोचता है कि मैं किस तरह उठदा बैठदा लेटदा अपने बिस्तर ते किस तरह मैं अल्लाह का जिक्र करांगा। जिस वक्त असी अल्लाह और उसके रसूल के अहकामात के मुताबिक जिंदगी नू बसर करांगे उस वक्त साडा जिंदगी का हर अमल नेकी बनता जाएगा। सुबह बेदार होया, अगर बेदार होने के वक्त असी सुबह उठन की दुआ पढ़ने
بیت الخلا دے اندر جانے ہاں، بیت الخلا دے داخل ہون دی نکلن دی دعا پڑھنے ہاں، اسی طرح با وضو ہونے ہاں، وضو تو پہلے بسم اللہ، وضو تو بعد دیاں دعاواں، اسی طرح گھر تو نکلن دی دعا، مسجد دے اندر داخل ہون دی دعا، سنت دے مطابق نماز نو ادا کرنے ہاں، پھر اسی طرح مسجد تو نکلن دی، بازار دے اندر داخل ہون دی، واپس اپنے گھر دے اندر جانے ہاں، گھر دے اندر داخل ہون دی دعا پڑھنے ہاں، اسی طرح کھانا اے دے آداب سنت دے مطابق کھانا کھان تو پہلے اور بعد دے سارے اذکار، جس وقت اسی ہر عمل دے اندر اللہ دی رضا اور رسول اللہ دا طریقہ شامل کر رہاں گے، پھر زندگی دا ہر پہلو ساڈے واسطے نیکی اور اللہ دے ذکر دے اندر شامل ہوندا جائے گا۔ حضرات، شعبان دا مہینہ ہے، شعبان دے اندر بے شمار من گڑت ضعیف روایات نو ذکر کیتا جاندا ہے، لیکن مومن اور مسلمان بندہ وہ ہے کہ جڑا اللہ اور اس دے رسول دے احکامات تے عمل کرے۔ اللہ دی بندگی دے اندر ایک یہ بھی بات ہے کہ جڑا عمل کریے بالکل سنت دے مطابق، نہ اس تو زیادہ نہ اس تو کم کریے، بالکل اللہ اور اس دے رسول دے احکامات دے مطابق عمل کریں گے۔ جتھے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا نماز پڑھو، اگر اس جگہ تے نماز پڑھیں گے، وہ نماز پڑھنا ساڈے واسطے نیکی ہوئے گا۔ اگر رسول اللہ دی مخالفت دے اندر، اللہ اور اس دے رسول دی مخالفت دے اندر اسی اگر ایسے وقت دے اندر نماز پڑھیں گے، وہ ساڈے واسطے باعث گناہ بن جائے گا۔ اگر انسان اللہ اور اس دے رسول دے طریقہ دے مطابق ذکر و اذکار کرے گا، وہ ذکر و اذکار فائدہ مند ہوئے گا۔ اگر رسول اللہ دی مخالفت دے اندر ذکر و اذکار کیتا جائے گا، یہ پھر شیطان دی بندگی دے اندر آ جائے گا۔ آئیے شعبان المعظم دا مہینہ ہے، اس مہینے دے اندر بے شمار من گڑت اور ضعیف روایات نو ذکر کیتا جاندا ہے، جنہ دے اندروں چند ایک تسا احباب دے سامنے ذکر کرنا چاہنا کہ شعبان دے اندر ایک بڑی معروف روایت بیان کیتی جاندی ہے کہ شعبان و شہری و رمضان و شہر اللہ، کہ شعبان رسول اللہ دا مہینہ ہے اور رمضان اللہ دا مہینہ ہے۔ یہ حدیث بالکل منگرت اور ضعیف ہے۔ اسی طرح شعبان دی 15 تاریخ 15 شعبان، اس دی رات دا قیام کرنا اور دن دا روزہ رکھنا، یہ بھی منگرت اور ضعیف ہے۔ اکثر شعبان دے مہینے دے اندر 15 تاریخ جنوں شب برات کیا جاندا ہے، یعنی آج آن والی رات شب برات، دو لفظ نے، شب فارسی زبان دا لفظ ہے جس نو رات فارسی دے اندر اس نو شب کیا جاندا ہے، اور برات معافی منگنا، برات دا اظہار کرنا، یہ عربی زبان دا لفظ ہے۔ پہلے نمبر تے اے رات نو جہاں نام دیتا گیا ہے شب برات، یہ بالکل دین اسلام یعنی عربی لفظ دے مخالف ہے۔ حدیث کے اندر کسے بھی ایسی رات دا ذکر نہیں، جس جگہ تے رات دا لفظ آیا اوتھے لیلہ دا اللہ رب العالمین نے لفظ و ذکر فرمایا۔ جس طرح قدر دی رات دے متعلق اللہ پاک نے اعلان فرمایا انا انزلناہ فی لیلۃ القدر، لیلہ دا لفظ اللہ پاک نے قرآن پاک دے اندر استعمال فرمایا۔ اور آئیے شب برات دی رات نو جاگنا، اس رات نو مخصوص کر کے، جس طرح پہلے میں عرض کر چکیا کہ ہر او عمل جڑا رسول اللہ دی مخالفت دے اندر، اللہ دے احکامات دی مخالفت دے اندر اسی کران گے اور بدعت بن جائے گی۔ بدعت اتنا بڑا گناہ ہے کہ رسول اللہ نے فرمایا بدعت گمراہی دا سبب ہے، اور ہر گمراہی جہنم دے اندر جان دا سبب بن جائے گی۔ نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے نوافل روزیاں دے اندروں، نفلی روزیاں دے اندروں رسول اللہ ہر سوموار اور جمعرات دا روزہ رکھیا کر دے۔ رسول اللہ نے فرمایا ایام 20 13 14 اور 15 ہر چاندی تاریخ نو رسول اللہ روزہ رکھیا کر دے۔ اسی طرح 9 ذی الحج دا روزہ، اسی طرح یوم عاشورہ دا روزہ، اے نفلی روزہ دے اندر شامل نے، یا او روزے بندہ رکھ سکتا ہے جس دی اس نے نیت کیتی ہے، جڑی نظر منی ہے کہ اللہ میرا فلاں کم پورا ہو جائے گا، میں اتنے روزے رکھاں گا۔ اے رکھنے اس سے ضروری نے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول ایک صحابی آئے اور کہنے لگے اے اللہ دے پیغمبر، میں چاہنا کہ میں روز روزہ رکھاں،
رسول اللہ نے منع فرما دیتا. پھر یہ کہنے لگے اے اللہ دے پیغمبر ایک دن روزہ رکھاں, ایک دن روزہ افطار کر لواں. رسول اللہ نے منع فرمایا. آپ نے فرمایا صرف سوموار اور جمعرات کا روزہ رکھو. اس تو علاوہ جتنے بھی روزیاں دی فضیلت شعبان دے مہینے دے اندر ذکر کیتی جاندی ہے, یہ ساری منغلط اور ضعیف ہے. اور اسی طرح شعبان دے اس مہینے دے اندر دو نمازاں دا ذکر کیتا جاندا ہے. 15 شعبان دی رات مغرب دی نماز تو بعد پڑھن دا, ایک نو صلاۃ الفیہ یعنی 100 رکعت نماز پڑھنا, سورۃ فاتحہ تو بعد 10 دفعہ ہر رکعت دے اندر سورۃ اخلاص نو پڑھنا, اور پھر اس تو بعد اگر بندہ جیڑی بھی دعا کرے گا قبول ہوئے گی. اور یہ نماز پڑھن دی وجہ تو اس من گھڑت اور ضعیف روایت دے اندر یہ ہے کہ 1 سال دے گناہاں نو معاف کر دیتا جاندا ہے, جبکہ نبی صلی اللہ علیہ وسلم دے کولوں کوئی ایسی حدیث نہیں ملتی. اگر 1 سال دے گناہاں دی معافی والی حدیث ملتی ہے یوم عاشوراء اور 9 ذی الحج دے روزے تے آقا علیہ الصلوۃ والسلام نے فضیلت بیان فرمائی. اور اسی طرح صلاۃ الرغائب کہ 15 شعبان نو مغرب دی نماز تو بعد نوافل ادا کرنے, یہ ساریاں من گھڑت اور ضعیف روایات نے. جس وقت بندہ اللہ اور اس کے رسول دے احکامات تے عمل کرے گا پھر انہاں ساریاں چیزاں تو دور ہٹ جائے گا. اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے احکامات کے اندروں عبادت جس طرح پہلے میں عرض کر چکیا, صرف نماز روزہ زکات اور حج ہی عبادت نہیں, بلکہ ساڈا کسے دے نال اچھے اخلاق دے نال مل لینا, اچھے اخلاق دے نال گفتگو کر لینا, کسے نو تکلیف نہ پہنچانا, کسے دے نال ظلم و زیادتی نہ کرنا, یہ سارے ساڈے روزمرہ دے جتنے بھی اعمال نے یہ سارے عبادت کے اندر شامل ہو جاندے نے. اور اس دی مخالفت دے اندر ہر وہ عمل جڑا اسی کسے نو تکلیف پہنچانے ہاں, جس طرح اج دی رات شرلیاں پٹاخے چلائے جان گے, ہر آرام کرنے والے نو تکلیف پہنچائی جائے گی, ایک اس طرح عبادت دا سبب بن جائے گا. اور آئیے آخر دے اندر عبادت دے اصول کی نے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا تسی اللہ دے احکامات تے عمل کرو, اور اللہ پاک فرماندے نے عبادت وہی قابل قبول ہے کہ جس کے اندر اخلاص ہوئے گا, جس کے اندر شیطان دی رضا ہوئے. شیطان جس عبادت تو راضی ہوئے عبادت نہیں ہو سکتی. عبادت وہ ہوئے گی جڑی اسی اللہ نو دے رسول نو راضی کرنے واسطے کران گے. اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر اعلان فرمایا, اللہ پاک فرماندے نے وما امروا الا لیعبدوا اللہ مخلصین لہ الدین. اللہ پاک فرماندے نے کہ ہر وہ عبادت قابل قبول ہوئے گی جس دا اللہ رب العالمین نے حکم نازل فرمایا, اور جس عبادت دے اندر اخلاص موجود ہوئے گا اللہ پاک اس عبادت نو قبول فرمان گے. آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا قیامت دا دن ہوئے گا, اللہ رب العالمین دے سامنے ایک شہید نو لیاندا جائے گا. اللہ پاک فرمان گے اس بندے نو جہنم دے اندر ڈال دیو. ایک شہید جس دا اتنا اجر مقام اور مرتبہ ہے, رسول اللہ فرماندے نے شہید دا خون دا قطرہ زمین تے باپ دے اندر گردا ہے, دنیا دے اندر ہی اللہ پاک اس نو جنت دے اندر اس دا محل دکھا دیندے نے, اتنا اجر مقام اور مرتبہ ہے. لیکن قیامت والے دن اس شہید نو جہنم دے اندر پھینک دیتا جائے گا. اسی طرح ایک قاری قرآن عالم دین انہاں نو جہنم دے اندر پھینک دیتا جائے گا. رسول اللہ دے کولوں صحابہ کرام نے سوال کیتا, اے اللہ دے پیغمبر انہاں دیندار لوگاں نو جہنم دے اندر کیوں پھینک دیتا گیا؟ رسول اللہ نے فرمایا کہ انہاں لوگاں دا عبادت دا مقصد صرف ریاکاری دنیا دے لوگاں نو دکھانا. اللہ رب العالمین نے فرمایا تاڈا اجر دنیا دے اندر رہ گیا, تسی چاہندے سے ہو کہ دنیا دے اندر لوگ تانو شہید کہن, لوگ تانو قرآن دا قاری کہن, لوگ دنیا دے اندر تانو عالم دین کہن, تاڈا اجر دنیا دے اندر رہ گیا اور آج تانو جہنم دے اندر چھوڑ دیتا گیا. پھر رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ قیامت والے دن اللہ رب العالمین اپنے بندے دے کولو سوال کرن گے, اے میرے بندیا دنیا دے اندر تینوں میں تندرست جسم عطا فرمایا,
دنیا دے اندر تینوں میں نظر عطا فرمائی، دنیا دے اندر تینوں میں قوت سماعت عطا فرمائی، دنیا دے اندر تینوں میں بولن دی طاقت عطا فرمائی، دنیا دے اندر تینوں ہر سہولت عطا فرمائی۔ اے میرے بندیا اج مینوں دس میرے واسطے کیڑی نیکی لے کے آیا کہ میں تینوں جنت دے اندر بھیج دیاں۔ اگر دنیا دے اندر اخلاص دے نال اللہ نو راضی کرنے واسطے بندے نے کوئی نیکی کیتی ہوئے گی، اس دن اللہ نو کہے گا اے اللہ میں دنیا دے اندر فلاں نیکی کیتی، اے اللہ اج اس نیکی دی وجہ تو مینوں جنت عطا فرما دے۔ تے جس وقت ساڈی نیکی دا مقصد اللہ دی رضا نہ ہوئے، رشتہ داریاں نو راضی کرنا ہوئے، ساڈی نیکی دا مقصد صرف اپنے عزیز و قارب رشتہ داری اور برادری نو راضی کرنا ہوئے گا، پھر کس طرح اللہ رب العالمین سانو کل قیامت والے دن جنت کے اندر داخل فرما دیں گے۔ ایک آخری بات بیان کر کے اپنی بات کو ختم کرنا چاہوں گا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس نے دین دے اندر کوئی نئی چیز دی ایجاد کی تھی، اللہ رب العالمین اس بندے نو تباہ و برباد فرما دیں گے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا دین دے اندر کوئی نیا کام شامل کر دے گا، رسول اللہ نے فرمایا او میری امت دے اندروں نہیں۔ 15 شعبان شب برات نو منانا، اس رات نو مخصوص کر کے عبادت کرنا، ساری رات جاگنا اور اگلے دن دا روزہ رکھنا، بات وہی ہے۔ روزے دے اندر ممانت نہیں، رات نو جاگن دا اجر و ثواب ہے، لیکن مخالفت رسول اللہ دی ہے۔ اللہ دے رسول نے اس کام دا حکم نہیں دیتا، اگر اسی کریں گے یہ بدعت بن جائے گی، دین دے اندر نئی بات آ جائے گی اور ساڈا جہنم دے اندر جان دا سبب بن جائے گا۔ اگر دین دے نال محبت ہے، صرف 15 شعبان دی رات نو مت جاگو، ہر رات تہجد دے وقت اٹھو، جس وقت اللہ پاک آسمانے دنیا تے آ جاندے نے اور آ کے آواز لگاندے نے حل من مستشفعین حل من مستغفرین، ہے کوئی ضرورت مند بندہ آ جائے میرے در تے، ہے کوئی بیماری دی شفا طلب کرنے والا میرے در تے آ جائے، اپنے گناہاں دی معافی منگن والا میرے در تے آ جائے۔ روزہ رکھو، سموار اور جمعرات ایام 20 ہر چاندی 13 14 اور 15 تاریخ دا اے روزے رکھو، انہاں دا اجر و ثواب بھی ملے گا اور رسول اللہ دی سنت بھی زندہ ہو جائے گی۔ دعا ہے جو کچھ سنیا سنایا اللہ رب العالمین